اندواز میں پھر بھی درود پڑھو محمد والے محمد ذات. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. بلند صلوات. وصلاة وسلام علی اشرف الانبیاء والمرسلین. صلوات. وجہ تعظیم حرم ہے. وجہ بہتر کرو. تعظیم حرم ہے کہ ولی یاد آئے. بابا جی بہتر کرو ذرا. وجہ تعظیم حرم ہے کہ ولی بولو میرے نال یاد آئے. حج کا مقصد ہے کہ حاجی کو جلی بولو نا. حج کا مقصد ہے کہ حاجی کو جلی یاد آئے. اللہ فرمائے میں نے دیوار میں رکھی ہے نشانی تاکہ میرے گھر میں میرے بندوں کو علی یاد. سارے بولو حیدری. اللہ بادشاہ تو بعد ای جہان تے. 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 دکھیا دا سہارا ہے حسین بادشاہ. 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 ککھ نہیں. زیرو زیرو. ایڈی بڑی مشین ہے کو ٹھیک کر یار. ٹھیک کر. آواز ٹھیک کر یار. میرا آواز دیکھ. میرا آواز کیویں کھڑے بولو یار. میں ڈیڑھ گھنٹہ پڑھ دا رہی ہاں تے پورا محرم پہ ایک جگہ تے نہیں 5 جگہ تے پڑھ دا رہی تے میرا آواز دیکھ. تیری مشین خراب تھی گئی کو ٹھیک کر. اللہ بادشاہ تو بعد ای جہان تے. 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 دکھیا دا سہارا ہے حسین بادشاہ. دکھیا دا سہارا ہے حسین بادشاہ. اللہ بادشاہ تو بعد ای جہان تے. اللہ بادشاہ تو بعد ای جہان تے. دکھیا دا سہارا ہے حسین بادشاہ. دکھیا دا سہارا ہے حسین بادشاہ. جو بھی آنکھ دے علم یلد مڑے دا نہیں. وہ جو بھی آنکھ دے علم یلد مڑے دا نہیں. رب کو اتنا پیارا ہے حسین بادشاہ. رب کو اتنا پیارا ہے حسین بادشاہ. رب کو اتنا پیارا ہے حسین بادشاہ. رب کو اتنا پیارا ہے حسین
نعرہ حیدری جاگ دے ہو ٹھیک ہے نہیں جا آواز مل گیا نعرہ حیدری یہ تو شگر پتہ لگ گیا میں کون مل گیا نعرہ حیدری جو بھی آکھتا ہے علم یلد مڑے دا نہیں جو بھی آکھتا ہے علم یلد مڑے دا نہیں اچھا ایک بندہ ہے جڑا ٹی وی تے بہ کے آدھے یزید رضی اللہ بکرالے ہو تیاری کرو میں جواب دیتا ہے اور کہنے دیتا تجھے تو رضی اللہ یاد ہے او ہائی بھیڑے راتے شرابی ہو آئی جوا ہو کھڑ دائی فاسق فاجر ہو آئی بولو میرے نال بولو شریعت دے خلاف ہو چل دائی آج اگر کچی اور بکر نہیں سمجھدا میری روجی 70 وال دنیا دا کوئی بندہ نہیں سمجھدا دیکھو نہ کھیڑا پیا کرے نہ تجھے تو رضی اللہ یاد ہے او ہائی بھیڑے راتے پتر پتول دے دسیا ہو دے پھوپیاں عذاب دی جا حیدری بولو حیدری پتر بطول دے دسیا ہوندن پھوپیاں ہونا گیا نہ کھیڑا بولو یار تو سا تعلیم کی تو گندے ہو سکولی جوان بیٹھن او کالج چوں جڑے انہاں تو وڈن او یونیورسٹی چوں ٹھیک ہے جی اے درس گننے ہن ویکھنا میرے پاس میں گل بڑی بڑی کرنی ہے تو جے تو رضی اللہ یاد ہے او ہائی بھیڑے راتے پتر پتول دے دسیا دے پھوپیاں عذاب دی جاتے جے جگہ تو غیرتاں دے درس مل دینے غیرتاں دے درس مل دینے جاگتے ہیں کئی دارہ ہے حسین بادشاہ ہاتھ بلند کر حیدری جے جگہ تو غیرتاں دے درس مل دینے او جے جگہ درس مل دینے جاگتے ہیں کیدار ہے حسین بادشاہ جاگتے ہیں کیدار ہے حسین بادشاہ کل کائنات دے سارے مانگتے منگ دے این در آ کے کل کائنات دے سارے مانگت منگ دے شہباز کلندر جتنے ملانگ وڈے چھوٹے وڈا ملانگ یا چھوٹا ملانگ آندھا ہی تھائی ہیں بابا شہباز کلندر بابا شاہ شمس علی راجن شاہ بری امام جتنے بھی میرے مولا علی دے ملانگ ہیں وہ سارے اتھاؤں ہیں اتھاؤں مانگ گئے ہیں میرے پاس نہیں میں تواری وجہ نہیں تو میں 20 منٹ ہی پڑھ سکتا 15 منٹ ہی پڑھ سکتا میں تواری وجہ اچھا اے جو بڑے بڑے مزار بن گئے ہیں انہیں بن گئے لوگ پاگل ہیں جڑے مان کے منتا منیں انتا جھک دیں ایسا پاگل ہے ایسا سارے پاگل ہیں سارے یہ کو سیانے ہیں بڑے سیانے آئے ذرا انہی سے چک دے کی تھا یہ دے ایسا مسلمان پاکستان دے سیانے ایسا بغیر بڑے سیانے آئے میں گل پیا کرے نہ انہ دا ورک رسے نہ انہ ملنگا دا ایمیں دنیا نہیں پئی چک دی کل کائنات دے سارے مانگتے منگ دے دریا کے اے نہیں ڈر دے نارا لام نگری نگری جا کے مرد آباد ہائی
یزید مردباد ہے مردباد ہا یزید مردباد مردباد ہے یزید مردباد ہے زندہ باد نعرہ حسین بادشاہ زندہ باد نعرہ ہاتھ بلند کر کے حیدری نعرہ حیدری نعرہ حیدری چوتھا حیدری پنجواں نعرہ حیدری او وحیا علی دیکھو میں کام کنجیا کی میں آگا صاحب کی میں کنجیا کام قصیدے ہی ترائے پڑھسا تے پتہ ہی نہ لگ سی مسائے بھی پڑھسا تے بندے ہی ویلے نال گھر ویسا اچھا اچھا شاباس ہاں مائی ایک مومنہ پر نہیں گئی بے پاسے اڈے رشتے ہو نہیں میں دے ایک کڑی نمی گال ہے ساڑیاں جڑیاں شیعہ خواتین ہیں نا یہ بھامیں جڑے مرضی لگی ہیں میں یہ اپنے کام تو نہیں رہا دیاں علی علی کرن تو نہیں رہا دیاں میرے اپنے کئی رشتہ دار ہیں جنہاں دی شادی ہوئی او مائی جو پرنی کے گئی او مارے علی دے نارے او نو مارے نہیں سمجھی گا مائی مارے علی دے نارے او جڑا او نو مارے انہوں دا گزارا نہ ہویا وہ پرلی سائیڈ دا آئی انہوں دا گزارا نہیں ہویا اخیر جناب جس لئے نہ ہویا روزانہ دی ایک سرائی کی دی گالے مار پیٹ دھاڑ کٹ انہیں نا مار کٹ دھاڑ پیٹ ایویں اور لڑ کے اخیر انہوں دا گزارا نہ ہویا بائی اڑی نکلن تے 3 مہینے آمن نہیں 4 مہینے نہ آمن ایک دفعہ دا 6 مہینے نہ آیا مائی لگی گئی والے سارے علم تلے او بڑا سارا اللہ وہی مولا دا آدھی ہے وحیا علی وحیا علی دشمن تیرا گھروں لڑیا ودے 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 او ادم کروے ایک جاتے ٹکدا بھی نہیں یار بیٹھے ہو مل گنا رہے ڈری وحیا علی دشمن تیرا گھروں لڑیا ودے وحیا علی دشمن تیرا گھروں لڑیا ودے او ادم کروے ایک جاتے ٹکدا بھی نہیں او ادم کروے ایک جاتے ٹکدا بھی نہیں او بالا بچیاں دے کیتے او سکدا بھی نہیں ایک بسترا ایک لوٹ چا گڈی چڑیا حیدری وحیا علی دشمن تیرا گھروں لڑیا ودے او چنگے بھلیاں کلمے پڑھنا ودے بولو آج کلمہ سنائیں تو سنے سنا غلط میں نہ سنے اللہ کی قسم ہے او چنگے بلیان کلمے پڑھنا ودے او ساڈے ماتم نو بندت سڑنا ودے میں جاندا در اصل اے ڈڈو سڑیا ود بس بس بڑی مہربانی اگلی گال سن گی نو آمیں ان ویلا لایا وے مولا دے ظہور دا آکو الہی آمین آکو الہی آمین آمیں ان ویلا لایا وے مولا دے ظہور دا آوے ہن وے لایا وے مولا دے ظہور دا کریت دار سارے اللہ دے گی نور آ مولا آ جلوہ بھی کھا دل اڑیا ود
شکریہ، اللہ تو خوش رکھے۔ ایک ایسا قصیدہ پورے محرم میں کو لوگ آدھے رہن، ہون بھی میں کو فرمائش کی تھی نے، وہ قصیدہ میں جناب کو سنوینا، داد واسطے نہیں، وہ تبلیغ ہے، اور ہر بندہ سنے اور مستور سنے، یہ بچے سنیں، یہ پورے محرم دا میں نچوڑ پیا دینا، محرم میں پورا عبادت کریں دے رہے ہو، خالق کائنات توڑی عبادت قبول فرمائے، اللہ تک وہ اپنی حفظ و امانت رکھے۔ اور نماز پڑھ نماز دا پڑھن بڑا ثواب، نماز کی تھی کربلا حسین کامیاب، نماز پڑھ نماز دا پڑھن بڑا ثواب، نماز کی تھی کربلا حسین کامیاب، نماز پڑھ نماز دا پڑھن بڑا ثواب، نماز کی تھی کربلا حسین کامیاب، نماز پڑھ نماز دا پڑھن بڑا ثواب، نماز کی تھی کربلا حسین کامیاب، نماز پڑھ نماز دا پڑھن بڑا ثواب، نماز کی تھی کربلا حسین کامیاب، نماز ساری زندگی نہیں چھوڑی بو ترابے، نماز اصل زندگی نماز ساری بندگی، نماز اصل زندگی نماز ساری بندگی، نماز اصل زندگی نماز ساری بندگی، نماز دل دی راحت نماز روح دی تازگی، نماز دل دی راحت نماز روح دی تازگی، نماز روح دی تازگی، نمازی کو حلال رزق ملتا بے حساب، زندگی ہوئے بڑی مہربانی، نمازی کو حلال رزق ملتا بے حساب، نماز کی تھی کربلا حسین کامیاب، نماز کو حلال رزق ملتا بے حساب، نماز کی تھی کربلا حسین کامیاب، نماز ہر گناہ تے برائی تو رکے، نماز ہر بولے کرو یہ جائے قصیدے آتے حیدری حیدری او بکر آلے او میں مقصد حسین دساواں، پرسوں ماتم کریں دے رہے ہو، سارا محرم رون دے رہے ہو، مقصد حسین پیا پڑھدا، نماز ہر گناہ تے برائی تور کے دیے، نماز ہر گناہ تے برائی تور کے دیے، نماز او حقیقت ہے جو جھوٹ تو بچیں دیے، نماز او حقیقت ہے جھوٹ تو بچیں دیے، اے جھوٹ تو بچیں دیے، تو اللہ اللہ کرتے اللہ دیندہ ہے جواب، نماز کی تھی کربلا حسین کامیاب، تو اللہ اللہ کرتے اللہ دیندہ ہے جواب، نماز کی تھی کربلا حسین کامیاب، تو اللہ اللہ کرتے اللہ دیندہ ہے جواب، نماز کی تھی کربلا حسین کامیاب، نماز بچ گئی بچاوا نہ لینا بچے، یار تھوڑا جاندہ اچھا کر دے یار، نماز بچ گئی بچاوا نہ لینا بچے، پرسوں بچے ہے کوئی کیوں نہیں بچے، نماز بچ گئی بچاوا نہ لینا بچے، وڈے نقصانہ تو بعد بچی ہے نماز، بولو یار او بکرا لے ہو، ہی تو وڈے نقصان کیڑے ہو سے، ہی تو وڈے نقصان بابا جی، اے او نقصان جڑے کنا پورے نہیں ہو سکدے،
پچھو بکرا لیا قاضی وسیم عباس کیڑے نقصان نماز کی تے چھوٹے گھر تے وزن تیر چل گیا نماز کی تے چھوٹے گھر تے وزن تیر چل گیا نماز کی تے چھوٹے گھر تے وزن تیر چل گیا نماز پیو دی بچ ونجے تے پوتر نیزہ جھل گیا زندگی ہوئے نوکرہ بچ گئی نماز وہ بکرہ لمومنہ نہیں بچے بچاونا لے بڑے نقصان ہوئے تا بچی ہے نماز ایویں نہیں بچی نماز نماز کی تے چھوٹے گھر تے وزن تیر چل گیا نماز کی تے چھوٹے گھر تے وزن تیر چل گیا تو تیاری کرے ماتم دی چھوٹے گھر تے وزن تیر چل گیا نماز پیو دی بچ ونجے تے پوتر نیزہ جھل گیا جوانوں تے پوتر نیزہ جھل گیا تے پوتر نیزہ جھل گیا مرا کے بچڑے شام گئیاں لیلت رباب ول پردہ مرا کے بچڑے شام گئیاں لیلت رباب نماز کے کربلا حسین کامیاب مرا کے بچڑے شام گئی لیلت رباب نماز کے کربلا حسین کامیاب نماز کی تے سجدے وچ کٹایا سر حسین نماز کی تے سجدے وچ کٹایا سر حسین نے مقصد حسین سجدے وچ کٹایا سر حسین نماز کی تے وسدہ لٹایا گھر حسین ایمہ صاحب تیرو اجر مل سی میری آنکھا مان کے میری گال مان کے کوئی بندہ ایک بھی میری گال مان کے نماز پڑھ دے ہو نہ پڑھن والا پڑھن لگیا میں نے نجات دا وسیلہ نہ بن سکتا میں اصل حقائق پیا نسینا میں وجہ شہادت پیا نسینا اے جڑے نقصان پرسوں ہوئے کیوں ہوئے اے تا سن دے رہے ہو بھئی کیویں ہوئے کیوں ہوئے وجہ ہی آئی نماز کی تے سجدے وچ کٹایا سر حسین نے نماز کی تے سجدے وچ کٹایا سر حسین نے نماز کی تے وسدہ لٹایا گھر حسین نماز کی تے وسدہ لٹایا گھر حسین لٹایا گھر حسین نماز کی تے کس گیا زمانے دا نواب زندگی ہوئے او میری ماما بینی تُسا تا سوکیاں پڑھ دیاں ہو نماز سوکیاں ودیاں پڑھ دیاں ہو تُسا نہیں جان دیاں علی دی کیویں پڑھیے کربلا تی حسین پڑھدا رہ گئے اگو علی دی پڑھیے تے کیویں پڑھیے ماتم دی تیاری کر نماز میری سین بے پلانے اٹھ تے پڑھ دی رہی نماز میری سین بے پلانے ماتم دا کر یار ماتم نماز میری سین بے پلانے اٹھ تے پڑھ دی رہی نماز میری سین بے پلانے اٹھ تے پڑھ دی رہی نماز کی تے بے حیاں ونال بی بی لڑ دی نماز کی تے بے حیاں نماز میری سین بے پلانے اٹھ تے پڑھ دی رہی نماز میری سین بے پلانے اٹھ تے پڑھ دی رہی نماز کی تے بے حیاں ونال بی بی لڑ دی رہی نماز کوئج نہیں او کہے پڑیا تے جیویں پڑ گئے بھیڑ بھرائے او شبیر پڑی وچ تیران دے رسیاں وچ آؤ او شبیر تو وعد کے او بھیڑ دی آئی تے سجدے دی مشکل جائے
او بہو اوکھی تھی کہ اٹھ دی کانڈتے دیتے سجدے دی نماز میری سین بے بلانے اٹھتے پڑھ دی رہے نماز زندگی ہوئے ہو گئی عبادت ایک نماز پڑھی ہے شام غریبہ تو بعد میرے پاس لکھا ہے اللہ دے نام پہ ایک منجڑو میرے پاس لکھا ہے میں بڑا بڑا مضمون شروع کی تو ہے اے توڑا رومن اس مسائب ہمیں تا اللہ ہر مسائب قبول فرماوے اس مسائب توڑا رومن اللہ ضرور قبول فرماوے سنو میرے پاس تھوڑا جہاٹ میں ناسے ایک نماز شام غریبہ تو بعد پڑھیے کی میں آسمان دے پاسے ڈٹھے بی بی آدھی پہیاں پڑھ دی پاک او نماز تیری تے پہلی باری باجھ ردا دے او میرا رب اکبر منظور کرے قید دے لفا اور ماتم دا کر یار پہیاں پڑھ دی پاک او نماز تیری تے پہلی واری باجھ ردا دے او میرا رب اکبر منظور کرے قید دے لفا بی بی آدھی سجاد تے باکر او جی دے رانی تے میں کو کھا گئے درد بھرا دے او میں لک نہیں بازاران دی میری آپ کرے بی بی آدھی میں لید دیا او نماز پڑھ دی پیا چادر کوئی نہیں ختم میری مجلس ختم چاچا میری مجلس نماز کوئن نہیں کیڑا باندھا دے پہو یہ پڑھا پہیاں پڑھ دی پاک او نماز تیری تے پہلی واری باجھ ردا دے او میرا رب اکبر منظور کرے قید دے لفا میرے تو پوچھو بس ختم میری مجلس بابا جی تجھے سوال کرو وسیم عباس نبی دیاں نواسیاں علی دیاں دھیاں تے ایڈے ظلم وجہ کیڑی آئی آؤ میں وجہ دسینا علی دی دی کو ننگے بازار وچ پھریں دے رہے ماتم کرے برا علی دی دی کو ننگے نمازی دی تاہی ظلم کرے ظلم کرے تاہی ظلم کرے اے دے دی رہی او نچ دے رہے تے پین دے رہے شراب زندگی ہوئے اے دے دی رہی او نچ دے رہے تے پین نماز کیتی کربلا حسین کامیاب اے دے دی رہی او نچ دے رہے تے پین دے رہے شراب نماز کیتی کربلا حسین کامیاب اے دے دی رہی او نچ دے رہے تے پین دے رہے شراب التماس سے دعا دعا منگے بے منجھے ایک منٹ بے منجھے یار بس آخری دعا ہے محرم ختم تھی گئے تو سمجھے سو میں منگا میرا اللہ جی میں پڑھ میرا اللہ
میری سین ایک وین کی تھی بی بی آدھی اٹھی قیدن پھر کو گل چالا تے جیت جیت چال زہرانا مرضی نال میں آمن ہوندہ کل آندھی پیو دکھیا ماتم تک ہوئے ماتم تک بی بی آدھی تنے قاتلہ تو او میں پوچھ کے آئی ہے تے نہیں ملیا وقت زیادہ بی بی آدھی تیکو کفن پویندی او تیکو کفن پویندی اٹھی دیکھ تا صحیح کیا بچے آئے او بی بی آدھی میں قید ہو گئی وے او میرا سونا بی بی آدھی میں شام ٹوری وینی وے او میرا نواب بی بی آدھی جا گیا او بین قید ہوئی کھڑی اٹھی بولیندہ کیوں نئے رلے آیا سے او میں کلی قید ہوئی وینیا دے جواب میرا نواب میرا اللہ بی بی آدھی لے جواب میرا کہیں کو کچھ نیا کھنالا ویر بی بی آدھی رلے آیا سے او میں کلی قید ہوئی وینی ہے اٹھی دیکھ میں ہوا آلیا آج ویک قید ہوئی کھڑی ہے بی بی آدھی بولیندہ کیوں نئے وے میرا امیر وے میرا پورے زمانے دا وڈا نواب ویر میرا اللہ میں حقیر دا پڑھا مومنہ دا سنا اپنی بارگاہ قبول فرما ملک کھینال دے دے ذاکری تونا کی دیئے سنو ذاکرہ ہے بی بی زینہ جو کہ بلوا مدرگہ دیا نہیں انہیں ذاکرہ ساجے سوڑے موڑ کٹے ہوئے کیوں دی ذاکرہ ساجے شرابی نال بولی ہوئے کیوں دی ذاکرہ ساجے بے پلانے اٹھا دے سفر کی تائی تبیادہ ذاکرہ ہے جو کہ بلویاب میں جو کہ بلویاب میں خطبے پہ مکنا پڑ گئے دربار شام سنا ایک جگہ تے ذاکری کی تیس محمد رک گئے پیدل ٹورن دا حکم ملیا ہے پھرا دی سانگ دے پاسے نٹھے حسین کی بند کی تیل وین کر کے آدھی آنکھ بند نہ کر قرآن سنا کرم بازار ابو ہورے بی بی آدھی تو جان دہی آج سر لنگے میری حالت آگر مستورے نو کے لے دا تو سیدہ دے آنکھ نہیں کھل دی قرآن سنینا آج میں بازار بچالے سیدہ دے میں آنکھ کھولا میں کو نظر دل تیرے سار دے کھلے ہوئے بکرہ لے ہو توڑی حکم دے میں پڑھتا پیا شاہ جی اللہ تا کوئی انداجر اللہ تا کوئی شفا بھی صورت اتنے جڑا مصرہ اڑ پیا پڑھتا میرا اللہ الیان بکھر کو مومنین کو انداجر شفا بھی صورت اتنے انہیں دے نوک دور ہوئے اور بکر آلے ہوں ذاکر پڑھتا جنہیں سید دی ذاکری کی دیئے ذاکری کر گئے نہیں تیئے کر گئے اسد نوکر ہے ساڑی جرات نہیں قاضی ایک ذاکر چاہلی سال خون روگ ماتم کرے ماتم سال خون روگ تو سراہ باکر جو کے پتھروں پہ سو
سجاد بلا او میں تھک پئیا نروار کو کتنی تیرے تے پوچھ ظالم تو میں منگا او میرے درد کرے دن میرا اللہ انہیں کوئی بات بشاک رکھے میرا قیدہ پڑھا مقرد سوان قبول فرما میرا اللہ ایک بکر علی مستے گئے انہیں کوئی تو زیادہ توفیق